ڈٹھا وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا اے۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا اے۔ اور جداں کھلدن تاک حویلی دے، اکھیں ادب دے نال جھکائی رکھدا اے۔ کجھ منگن کجا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے بغیر۔ بھائی جی، ہر کوئی شریکاں آلا ہوندا اے۔ راہ مقصود صاحب، خصوصی توجہ کرنی اے۔ ہر کوئی شریکاں آلا ہوندا اے۔ کاسا مگر لکیندا کیوں آں تے بوہے تے کھلوندا کیوں آں؟ دیسیں کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تان کے امنا۔ راوی آلیو، انصاف دی ترکڑی تہاڈے ہتھیں اے۔ بہت مہربانی قبلہ، بہت شکریہ۔ دیسیں کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تان کے امنا۔ قاسم بھرا، تیرے ورگا عاقب دسدا ای کوئی نہیں، ساری دھرتی چھان کے امنا۔ تے مینوں کملا سمجھ کے تاک نہ دے، اس نے یوں ہی مذاق میں پاگل کہا مجھے، ہر شخص نے پھر ہاتھ میں پتھر اٹھا لیے۔ مینوں کملا سمجھ کے تاک نہ دے، تیری شکل سنجان کے امنا۔ او تیری اکھیں دا مکنا تیز چھکیندا اے، بھلا میں کوئی جان کے امنا۔ بسم اللہ، حاجی صاحب، بڑی دیر۔ سائیں۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ اے اجے بوہے تے کھلوتا اے تے ہٹاؤ اینوں، میں کوئی نہ۔ توجہ کریا سائیں، توجہ کریا سائیں۔ سائیں، کنڈا ہسڑ کے ونج کھڑکایا ہا، مسے اپڑے ہاسے در تائیں۔ کنڈا ہسڑ کے ونج کھڑکایا ہا، مسے اپڑے ہاسے در تائیں۔ اکھیں ادب توں قاسم نوٹ لئیاں، ایویں گل نہ اپڑے شر تائیں۔ توجہ چاہساں، اے ہن بوہے تے کھلوتا اے، میں تہانوں گل دسوں گا۔ اکھیں ادب توں قاسم نوٹ لئیاں، ایویں گل نہ اپڑے شر تائیں۔ اور اساں گھر چوں نکل کے اے فرمایا، چپ کریں یار۔ اساں گھر چوں نکل کے اے فرمایا، اونوں ویکھ کے پیر توں سر تائیں، کوئی بانہہ چوں نپ کے چھڈ آوے اس بشر محتاج نوں گھر تائیں۔ ہائے، ہائے۔ ہن اے لوواں ڈھونڈیندا پیا کوئی اینوں چھوڑ آوے۔ لیکن ہک گل میں کیتی جاواں، حاجی رجب علی بار صاحب وی تشریف فرما ہن۔ بھائی جان، جس بشر نوں، جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ بہت شکریہ۔ جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ او ہکے بخت دے جھولے کر چھڈیا اے اینوں سائیں سنگتاں دے وگ دا۔ تے نوشی برال، اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ بھائی جان، حاجی صاحب، اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ ربوں پئے گیا ہتھ اس ٹھگ دا۔ او ستھاں بندہ اے اج کل ملک دیاں، تراں کڈھ کے منگی ہوئی پگ دا۔ بسم اللہ۔